بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج اسی حاضر ہوئے ہاں اک بہت وڈی خوشخبری لے کے، اور وی کرکٹ دے جیہڑے شائقین نیں اوہناں واسطے، کیونکہ بہت وڈی خوشخبری آ رہی ہے۔ ایسی خوشخبری ہے جیہنے نہ صرف کھیڈ دے میدان نوں، بلکہ اک عالمی جیہڑی سیاست اور سفارتکاری ہے اور مالی مفادات اور طاقت دے جیہڑے مراکز نیں، اوہناں نوں وی ہلا کے رکھ دتا ہے۔ کئی ہفتیاں دے اتے محیط مذاکرات، پس پردہ بتھیرے رابطے، بند کمریاں دے وچ ہون والیاں کافی ملاقاتاں اور اعلیٰ سطح دے ٹیلیفونک رابطے اور دوست ممالک دی مسلسل درخواستاں توں بعد پاکستان نے ایہہ فیصلہ کر لیا ہے کہ جیہدے اتے دنیا دیاں نظراں ٹکیاں پئیاں سی۔ پاکستان نے T20 world cup دے وچ بھارت دے خلاف میچ کھیڈن دی اجازت دے دتی ہے۔ ہو گئے خوش کہ نہیں؟ مگر ایہہ فیصلہ جنا مختصر دکھائی دیندا ہے، حقیقت دے وچ اونا ہی بھاری سی، اونا ہی پیچیدہ سی اور اونا ہی اس طرح دا سی کہ ایہدے دورس اثرات سی۔ ایہہ فیصلہ اس طرح دے وقت وچ سامنے آیا ہے جدوں انٹرنیشنل کرکٹ کونسل شدید دباؤ دا شکار سی۔ ذرائع دسدے پئے نیں کہ اگر پاکستان آپدے موقف دے اتے قائم رہندا اور پاک بھارت میچ منسوخ ہو جاندا تاں آئی سی سی نوں 174 ملین امریکی ڈالرز، اس توں وی زیادہ دا نقصان دا سامنا کرنا پے سکدا سی۔ ایہہ نقصان صرف اک عدد نہیں سی، بلکہ اک براڈکاسٹنگ رائٹس، اشتہارات، اسپانسرشپ، ٹکٹاں دی فروخت اور عالمی مارکیٹ دے وچ کرکٹ جیہڑی ساکھ ہے، اوہدے نال جڑیا ہویا سی۔ اور ایہی اوہ وجہ سی کہ اس فیصلے نوں کرکٹ توں زیادہ اک معاشی اور سفارتی کامیابی یا ناکامی دے طور تے دیکھیا جا رہیا سی۔ بھارتی میڈیا وچ وی اس حقیقت دا اعتراف کیتا جا رہیا ہے کہ پاک بھارت میچ نہ ہون دی صورت دے وچ بہت سارا مالی نقصان، ناقابل تلافی نقصان وی ہو سکدا سی۔ رپورٹس دسدیاں پئیاں نیں کہ جداں ہی پاکستان دے فیصلے دی خبر سامنے آئی، ممبئی اور کولمبو توں لے کے ہوائی ٹکٹاں جیہڑیاں نیں، اوہ تڑا تڑ فروخت ہون لگ پئیاں، بلکہ مزید اوہناں وچ اضافہ وی دیکھن نوں ملیا۔ ہوٹل انڈسٹری، سیاحتی شعبہ اور کرکٹ نال جڑے ہوئے جنے وی کاروبار سی، اوہناں وچ اک خوشی دی لہر دوڑ گئی۔ اس ساری صورتحال نے اک واری فیر ثابت کر دتا ہے کہ پاک بھارت میچ صرف اور صرف کرکٹ نہیں ہے، بلکہ اک عالمی معاشی ایونٹ ہے۔ پاکستان دے وزیر اعظم شہباز شریف نے 15 فروری نوں بھارت دے خلاف میچ کھیڈن دی اجازت دیندے ہوئے ایہہ واضح کیتا ہے کہ ایہہ فیصلہ دوست ممالک دی درخواست دے اتے کیتا گیا۔ اچھا، ایہہ بیان سنن دے وچ بڑا سادہ جیہا لگدا ہے، ٹھیک ہے، مگر ایہدے پچھے اک بہت لمی پیچیدہ سفارتی عمل جیہڑا نا اوہ چھپیا ہویا ہے۔ لیکن کئی ممالک نے براہ راست اور بالواسطہ طور دے اتے پاکستان نال رابطہ کیتا، صورتحال دی سنگینی نال آگاہ کیتا اور ٹورنامنٹ نوں بچاؤن واسطے اک کردار ادا کرن دی درخواست وی کیتی۔ اعلامیے دے مطابق پاکستان کرکٹ بورڈ دے چیئرمین محسن نقوی نے وزیر اعظم نوں باضابطہ طور تے پاکستان cricket board, international cricket council اور بنگلہ دیش کرکٹ بورڈ دے نمائندیاں دے درمیان ہون والی اعلیٰ سطح دے مذاکرات دے نتائج نال وی آگاہ کیتا ہے کہ جی ایہدے آہ آہ نتیجے ہو سکدے آ۔ ایہناں مذاکرات دے وچ صرف کرکٹ دے معاملات زیر بحث نہیں آئے، بلکہ سیاسی وی آئے، سفارتی وی آئے اور ایہدے نال نال مالی جیہڑے پہلو نیں، اوہناں دے اتے وی تفصیلی طور تے گل بات کیتی گئی۔ حکومت نوں ایہہ دسیا گیا کہ اگر معاملہ جیہڑا نا ہور زور پھڑدا ہے تاں فیر ایہدے اثرات صرف اک میچ تک محدود نہیں رہن گے، بلکہ پورے ٹورنامنٹ اور مستقبل دے ایونٹس نوں وی کافی ڈاڈھی سٹ مار سکدے آ۔ حکومت پاکستان نے بنگلہ دیش کرکٹ بورڈ دی طرفوں ارسال جیہڑی کیتی گئی باضابطہ درخواستاں سی، اوہناں دے اتے کافی باغور جائزہ لیا اور ایہدے نال نال سری لنکا، متحدہ عرب امارات اور دیگر رکن ممالک دی طرفوں وی موصول ہون والے جیہڑے پیغامات نیں، اوہناں دے اتے وی کافی غور و فکر کیتا گیا۔ ایہہ سارے مراسلات دے وچ پاکستان ایہی جیہڑا نا اوہناں درخواست کیتی گئی ہے کہ موجودہ بحران دے حل واسطے اک پازیٹو کردار جیہڑا نا اوہ ادا کریے تاکہ کھیڈ نوں نقصان نہ پہنچے اور عالمی سطح دے اتے کوئی وی نیگیٹو یا منفی اثرات پیدا نہ ہون۔ ایتھے اک بنیادی سوال جیہڑا نا اوہ پیدا ہوندا ہے کہ کی عالمی کرکٹ دے ادارے واقعی غیر جانبدار نیں یا فیر ایہناں دے فیصلے مالی مفادات دے تابع ہوندے آ؟ کیونکہ حقیقت ایہہ ہے کہ جدوں تک مالی نقصان دا خطرہ سامنے نہیں آیا، اس توں پہلے اس معاملے دے اتے اینی سنجیدگی دیکھن نوں نہیں ملی۔ اور بہرحال جداں ہی ایہہ تجارتی مفادات نوں اک خطرہ لاحق ہویا، رابطے کافی تیز ہو گئے، سفارتی دباؤ کافی ودھ گیا اور فیصلیاں دی رفتار اک غیر معمولی جیہڑی ہے نا اوہدے وچ اضافہ دیکھن نوں ملیا۔ اعلامیہ دے وچ آکھیا گیا کہ حکومت نے بنگلہ دیش کرکٹ بورڈ دے صدر نوں بیان نوں جیہڑا نا اوہ اک نوٹ کیتا ہے اور پاکستان نے بنگلہ دیش دی طرفوں اظہار تشکر نوں نہایت خلوص نال اور گرمجوشی نال قبول وی کیتا ہے اور اس عزم دا اعادہ کیتا ہے کہ پاکستان ہمیشہ بنگلہ دیش دے نال کھڑوتا ہویا ہے۔ ایہہ بیان اس گل دا ثبوت ہے کہ پاکستان نے اس معاملے دے اتے صرف آپدے مفاد نوں نہیں دیکھیا، بلکہ اصولی موقف اور برادرانہ تعلقات نوں وی مدنظر رکھیا۔ تاہم اس پوری صورتحال دے وچ اک تلخ حقیقت آپدی جگہ موجود ہے کہ بنگلہ دیش T20 world cup دا حصہ نہیں ہے۔ ویسے ایہہ رکھنا چاہیدا سی، اوہناں نوں شامل کرنا چاہیدا سی۔ اچھا، اس دے کھلاڑی جیہڑے نیں اوہ اک وڈے عالمی سٹیج دے محروم ہو چکے نیں اور بنگلہ دیشی عوام جیہڑی اے اوہ وی کافی مایوسی دا سامنا کردی پئی اے اور انٹرنیشنل کرکٹ کونسل نے اس غیر موجودگی نوں بڑا افسوسناک وی قرار دتا اے۔ لیکن ناقدین دا کہنا اے کہ محض افسوس دا اظہار کافی نہیں ہوندا، عملی طور تے وی ایہناں دے بارے چ اقدامات ہونے چاہیدے سی۔ اعلامیے دے مطابق ایسے روز شام نوں وزیراعظم شہباز شریف دی سری لنکن صدر دے نال ٹیلی فون دے اتے گل بات ہوئی اے اور اس گل بات جیہڑی اے اوہنوں خوشگوار اور دوستانہ قرار دتا گیا۔ دونوں رہنماواں نے اس حقیقت نوں یاد کیتا اے کہ پاکستان اور سری لنکا ہمیشہ مشکل ویلے دے وچ اک دوجے دے نال کھڑے ہوندے اے اور ہمیشہ کھڑے رہے اے۔ سری لنکن صدر نے موجودہ معاملے نوں وی خوش اسلوبی نال حل کرن دی اور سنجیدہ غور و فکر دی درخواست وی کیتی۔ اچھا، ایہہ گفتگو ماضی دی یاد دہانی وی سی۔ 1996 دے ورلڈ کپ دے وچ جدوں سیکیورٹی خدشات دے باعث کئی ٹیماں نے کولمبو جان توں انکار کر دتا سی، پاکستان اور بھارت نے اوتھے جا کے میچ کھیڈیا سی۔ اج اک واری فیر تاریخ دا حوالہ دیندے ہوئے جیہڑا نا پاکستان توں ایہہ توقع کیتی گئی کہ اوہ کھیڈ نوں بچاؤن واسطے اگے ودھے۔ دوست ممالک دی درخواستاں نوں مدنظر رکھدے ہوئے حکومت پاکستان نے ہدایت نامہ جاری کیتا اے کہ پاکستان قومی کرکٹ ٹیم 15 فروری 2026 نوں آپدے مقررہ ٹائم دے مطابق اس میچ دے وچ شرکت کرے گا۔ حکومت دا ایہہ وی کہنا اے کہ ایہہ فیصلہ کرکٹ دی روح دے تحفظ اور کھیڈ دے فروغ واسطے کیتا گیا۔ ایہدے نال نال جیہڑا نا وزیراعظم اور پوری قوم دی طرفوں قومی ٹیم واسطے دعاواں وی کیتیاں گئیاں نیں کہ بس تسی ہن ساڈی عزت رکھ لیو، ٹھیک اے۔ لیکن عوامی سطح دے اتے بہت سارے سوال پیدا ہوندے پئے اے۔ سوشل میڈیا دے اتے اس فیصلے دے اتے شدید بحث وی جاری ہو گئی اے۔ کچھ حلقے ایہنوں پاکستان دی سفارتی کامیابی قرار دیندے پئے اے، جدکہ دوجے پاسے پاکستان نے آپدے اصولی موقف توں پچھے ہٹ کے عالمی دباؤ نوں قبول کر لیا۔ کیوں بئی؟ اس بحث دا، اس گل دا جیہڑا نا اوہ ثبوت اے کہ ایہہ فیصلہ صرف کھیڈ تک محدود نہیں اے، بلکہ قومی سطح دے اتے ایہدے اثرات وی بہت پیدا ہوندے پئے اے۔ چیئرمین پاکستان کرکٹ بورڈ محسن نقوی نے لاہور دے وچ پی ایس ایل دی ٹیم ملتان سلطانز دی نیلامی توں بعد پریس کانفرنس کردے ہوئے آکھیا کہ پاکستان کسے دی دھمکی وچ نہیں آندا اور نہ ہی کسے کولوں ڈردا اے۔ انہاں نے ایہہ واضح کیتا اے کہ پاکستان نے ہمیشہ انصاف، شفافیت اور برابری دے اصولاں دی حمایت کیتی اے اور کرکٹ دے اس دوہرے معیار نوں قبول نہیں کیتا جائے گا۔ انہاں دے مطابق پاکستان نے بنگلہ دیش دے موقف دی کھل کے حمایت کیتی اے اور آئندہ وی اصولی فیصلیاں دے نال کھڑا رہے گا۔ انہاں نے آکھیا کہ جدوں کوئی خود چل کے آئے نا تے فیر مننی پیندی اے، ٹھیک اے۔ ایہہ جملہ بظاہر نرم اے، مگر اوہدے پچھے اک واضح پیغام وی موجود اے کہ پاکستان نے لچک وکھائی اے، کمزوری نہیں وکھائی اے۔ پاکستان نے ایہہ فیصلہ آپدے وقار اور قومی مفاد نوں سامنے رکھ کے کیتا اے۔ اس توں پہلے وی اتوار نوں لاہور دے وچ انٹرنیشنل کرکٹ کونسل اور پاکستان کرکٹ بورڈ دے حکام دے درمیان اک اہم گل بات ہوئی اے، ملاقات ہوئی اے۔ آئی سی سی دے ڈپٹی چیئرمین عمران خواجہ، ایگزیکٹو کمیٹی دے رکن مبشر عثمانی اور بنگلہ دیش کرکٹ بورڈ دے صدر نے وی اس اجلاس دے وچ موجود ہیگے سی اور اس ملاقات نوں بحران دے حل دی اک کلیدی کڑی وی قرار دتا اے۔ انٹرنیشنل کرکٹ کونسل نے وی سوشل میڈیا دے اتے بیان جاری کردے ہوئے تصدیق کیتی اے کہ پاکستان T20 world cup دے وچ آپدے سارے میچ کھیڈے گا۔ آئی سی سی دے مطابق پاکستان کرکٹ بورڈ اور آئی سی سی دے درمیان ہون والی گل بات جیہڑی اے اوہ تعمیری رہی اے اور دونوں فریقین نے کھیڈ دے مفادات وچ متحد رہن دے اتے اتفاق وی کیتا اے۔ آئی سی سی نے آپدے بیان دے وچ دیانتداری، انصاف اور تعاون ورگے الفاظ دا استعمال کیتا اے۔ ناقدین دا ایہہ کہنا اے کہ الفاظ ماضی دے وچ وی بار بار دہرائے گئے، جدکہ عملی طور تے کوئی اقدامات سانوں نظر نہیں آئے۔ ایہی وجہ اے کہ شائقین کرکٹ اج وی عالمی ادارے دی غیر جانبداری دے اتے سوال چکدے پئے اے۔ بنگلہ دیش دے حوالے نال آئی سی سی نے آکھیا کہ جی اوتھے 200 ملین توں زیادہ کرکٹ شائقین موجود نیں اور ادارہ اوتھے کرکٹ دی ترقی واسطے پرعزم اے۔ تاہم حقیقت ایہہ اے کہ اس ورلڈ کپ دے وچ بنگلہ دیش دی عدم موجودگی اک بہت وڈا دھچکا اے، جس دے اثرات طویل عرصے تک محسوس کیتے جا سکدے اے۔ اعلامیے دے مطابق بنگلہ دیش دے وچ ورلڈ کپ دے وچ عدم شرکت دے اتے کوئی جرمانہ عائد نہیں کیتا گیا اور مستقبل دے وچ ایہنوں آئی سی سی ایونٹ دی میزبانی وی دتی جائے گی۔ ناقدین دے مطابق ایہہ وی گل آکھی جا رہی اے کہ ایہہ اعلانات نقصان توں بعد کیتے گئے اے وعدے نیں، جنہاں دا مقصد تنقید دی جیہڑی شدت اے اوہنوں تھوڑا جیہا گھٹ کرنا اے۔ آئی سی سی دے چیف ایگزیکٹو نے بنگلہ دیش دی غیر موجودگی نوں افسوسناک قرار دیندے ہوئے آکھیا اے کہ ادارہ تمام جیہڑے سٹیک ہولڈرز نیں انہاں نال مل کے کرکٹ نوں پائیدار فروغ دیوے اور اوہنوں یقینی وی بناوے۔ مگر کرکٹ شائقین دا ایہہ کہنا اے کہ صرف بیانات نہیں سانوں چاہیدے، سانوں عملی انصاف وی چاہیدا اے۔ سری لنکا دے صدر نے اک بیان دے وچ پاکستان دا شکریہ ادا کیتا اور آکھیا کہ جی پاکستان دے فیصلے نال ٹورنامنٹ شیڈول دے مطابق جاری رہے گا۔ انہاں نے ماضی دا حوالہ دیندے ہوئے آکھیا کہ سری لنکا، پاکستان اور بھارت دیاں قربانیاں کوئی نہیں بھل سکدا۔ اور بنگلہ دیش کرکٹ بورڈ نے وی پاکستان توں اپیل کیتی سی کہ اوہ بھارت دے خلاف میچ کھیڈے۔ آپدے بیان دے وچ بی سی بی نے پاکستان کرکٹ بورڈ چیئرمین محسن نقوی اور پاکستانی شائقین دا شکریہ وی ادا کیتا اور پاکستان دی حمایت نوں مثالی وی قرار دتا۔ اس ساری پیش رفت دے بعد سوشل میڈیا دے اتے بڑی بحث ہوندی پئی ہے۔ کجھ صارفین دا کہنا ہے کہ پاکستان نے بنگلہ دیش واسطے آواز چک کے اخلاقی برتری حاصل کیتی۔ کجھ دا خیال ہے کہ پاکستان نے عالمی کرکٹ دے وچ آپدی اہمیت منوا لئی ہے، جد کہ کجھ لوک ایہہ سوال چکدے پئے ہے کہ آیا مستقبل دے وچ وی پاکستان ایسے طرح دباؤ دا سامنا کرے گا؟ صحافیاں اور تجزیہ کاراں دے مطابق، جدوں اک ملک دا صدر عوامی سطح دے اتے پاکستان دا شکریہ ادا کردا ہے تے ایہہ واضح ہو جاندا ہے کہ معاملہ کھیڈ دا نہیں ہیگا، بلکہ اس توں وڈا ہے۔ ایہی صورتحال اس گل دی نشاندہی کردی ہے کہ عالمی کرکٹ دے وچ فیصلے میدان دی بجائے ایواناں چ کیتے جاندے آ۔ اچھا، ایہہ تاں ہیگی سی خبر جیہڑی میں تہانوں سنا دتی ہے، لیکن ایتھے اک گل کوٹ کرنا بڑی ضروری ہے کہ ویسے انڈین میڈیا تھوڑی جیہی اوہدی کلاس لینا تاں بندی ہے نا، اج واہوا دیر ہو گئے ہے، منہ کرارا جیہا نہیں کیتا ہیگا تے منہ وی کرارا کر لئیے۔ ویسے تاں مانا سیٹاں توں اٹھ اٹھ کے چھالاں ماردے پئے سی، کندھاں نوں جا کے وجدے پئے سی تے ٹکراں ماردے پئے سی کہ جی اسیں نہیں میچ کھیڈنا۔ بہت سارے جیہڑے ایہناں نے اپنے ہیش ٹیگ رکھے ہوئے روٹی کمان واسطے، میڈیا دے اتے آ کے جیہڑے سو کالڈ صحافی نیں، اوہ کہندے سی کہ جی ہم پاکستان کے ساتھ میچ نہیں کھیلیں گے، ہم ہاتھ نہیں ملائیں گے، اسیں منہ نہیں وکھانا، اسیں گھنڈ کڈھ لینا ہے۔ بہت ساریاں گلاں کردے پئے سی، لیکن اج اوہی فیر کی ناں نے پوجا پاٹھ کر کے، پتہ نہیں تھالیاں تھولیاں گھما گھمو کے تے پاکستان دی سرزمین دے اتے آ کے آپدے ڈالر اور پیسے بچاؤن واسطے پاکستان دے فیر اوہناں نے گوڈے گاڈے نپے نیں کہ آہ ویکھو ساڈے ہتھ بنھے نیں، ساڈے نال میچ کھیلو، نہیں تاں اسیں مر گئے۔ سانوں جیہڑا نا اوہ جیہڑے سپانسرز نیں اوہ لک توں لے جان گے تے ساڈے نال جیہڑی نا مہربانی کرو، ایہہ میچ جیہڑا نا اوہ لازمی ہونا چاہیدا ہے کیونکہ اسیں ایہدا خمیازہ نہیں بھگت سکدے۔ اچھا، ایہہ وی میں گل کوٹ کر دیواں کہ ایتھے ہور وی بتھیرے نام ہیگے آ کہ میں اوہناں ناماں نوں اپنے پروگرام دی زینت نہیں بنانا چاہندی، لیکن ایہہ گل کوٹ کرنا چاہنی آں، بہت سارے انڈین تجزیہ کار جیہڑے سپورٹس دے تجزیہ کار نیں، ایہہ کلپ ذرا کڈھ کے آپدے کولے رکھ لیو کہ ویسے تسیں تقریباً 2-3 دن پہلے ایہہ گل کردے پئے سی کہ انڈیا دے وچ بہت وڈی انڈسٹریز ہے اور انڈیا جیہڑا نا اوہ انڈسٹری دے اتے چلدا ہے اور اگر ایہہ پاکستان دا میچ بھارت دے نال نہیں ہوندا تے انڈیا نوں اینا نقصان نہیں ہوئے گا جنا کہ پاکستان نوں ہوئے گا۔ بلے او تیرے، ہیں؟ اور اوسے سرزمین دے اتے آ کے آخر گوڈے ٹیکے کہ نہیں ٹیکے، منتاں ترلے کیتے کہ نہیں کیتے، ایہہ تاں دسو نا۔ آکھیا نا کہ من جا، من جا، من جا۔ فیر بالآخر دوسرے دوست ملکاں دی جیہڑی ہے نا اوہ گل بات، اوہنوں مدنظر رکھدے ہوئے ایہہ فیصلہ کیتا ہے، ورنہ اوہی ساڈا موقف واضح اور دو ٹوک ہے کہ پاکستان نہ کدی اپنے موقف توں پچھے ہٹیا اور نہ ہی ہٹے گا۔ اسیں صرف امن دی گل کردے ہاں، اگر کوئی بندہ گل کرن جوگا ہووے تاں اوہدی گل وی من لئی دی ہے۔ اس ساری سپورٹس دے اتے ہی گل بات کراں گے، لیکن اک چھوٹی جیہی بریک۔ Welcome back ناظرین، اور جیہڑی ایہہ چھترول کیتی سی نا انڈیا دی، اس توں پہلے اس دے اتے تاں کم از کم گلاں دل دیاں ہور وی بتھیریاں ہیگیاں سی، لیکن پروگرام دے اس حصے دے وچ مینوں سپورٹس تجزیہ کار نے جیہڑا نا جوائن کیتا ہے، جنہاں دا نام ہیگا عرفان ظہیر صاحب۔ عرفان صاحب، ویلکم کرنے اپنے پروگرام دے وچ۔ اور تازہ تازہ جیہڑی خبر آ رہی ہے، کرکٹ دے شائقین واسطے بہت وڈی خبر آ رہی ہے کہ حکومت پاکستان نے دوست ملکاں دی درخواست دے اتے بھارت دے خلاف 15 فروری دا جیہڑا میچ ہے، اوہ کھیڈن دا اعلان کر لیا۔ ایہہ دسیو کہ بھئی ایہہ کیہدی جیہڑی ہے نا اوہ جت ہے اور کیہدی ہار ہے؟ دیکھو، جت تے سب توں پہلے ایہہ ضرور کہواں گے، کرکٹ دی جت ہوئی ہے اور اوہدے چ اک دفعہ فیر پاکستان the role بہت زیادہ آیا ہے۔ تسیں دیکھو کہ ساڈے پہلے بھارتی جیہڑے لوک سی، اوہ کہندے رہے کہ پاکستان جیہڑا ہے اوہ کدے بائیکاٹ نہیں کر سکدا۔ اوہ فنانشل دی گیم ہے، ریونیو دی گیم ہے، پاکستان ایہدے چ انکار نہیں کر سکدا۔ تسیں دیکھیا کہ پاکستان نے جدوں فیر بائیکاٹ کرتا، اوہناں دی فیر دوڑاں لگ گئیاں اور اوہناں نے فیر ہر طرح دی اوہ کنٹروورسی جو کریئیٹ کر سکدے سی، اوہ کیتی۔ اور تے پاکستان نوں کریڈٹ جاندا ہے کہ پہلے اوہناں نے پیار نال سمجھایا، کئی سالاں چوں سمجھایا اور نہیں سمجھے۔ فیر اوہناں نے ڈانٹ ڈپٹ کے وی سمجھان دی کوشش کیتی، نہیں آئے، تے فیر پاکستان نے اس ایگزیکٹ پلس نوں دبایا، اس نبض نوں دبایا، جیہدے نال اوہناں نوں کنٹرول کیتا جا سکدا سی۔ اوہ فنانشل ماڈل سی، فنانشل ریونیو ویلیو سی۔ اوہدی وجہ نال فیر تسیں دیکھیا کہ اوہ فیر اینا مجبور ہوئے کہ اوہ تہاڈے کول گل کرن نوں تیار ہوئے۔ اس توں پہلے تے اوہ گل کرنا ہی نہیں چاہندے سی اور ڈائیلاگ کرنا یا مننا تے بڑی دور دی گل سی۔ اور تسیں ایہہ دیکھو کہ پاکستان نوں ایہہ وی کریڈٹ دینا پئے گا کہ پاکستان دنیا دی اوہ واحد کنٹری بنیا یا ٹیم بنیا یا بورڈ بنیا ہے، جنہے اپنی ذات دے علاوہ کسے ہور بورڈ واسطے وی گل کیتی ہے۔ یعنی کہ جیہڑی زیادتی بنگلہ دیش دے نال کیتی گئی، اوہ اک آلریڈی پریسیڈنٹ بنیا ہویا ہے کہ اگر کسے کنٹری نوں سیکیورٹی دا مسئلہ ہے تے اوہدا میچز شفٹ ہو جان گے، ہائبرڈ ماڈل ہوئے گا۔ ایہہ انڈیا واسطے وی رول چل رہیا سی۔ اور ایہی سیم کنسرن جدوں بنگلہ دیش نے اپنا کہیا اور آئی سی سی بڑا ایزیلی اوہنوں مینج کر سکدا سی، آئی سی سی نے صرف آئرلینڈ دے نال اس گروپ نوں سویپ کرنا سی تے مسئلہ حل ہو جانا سی۔ رادر دین کہ اوہناں دی گل سندے، اوہ مسئلے نوں حل کردے، اوہناں نے سٹریٹ اوے بنگلہ دیش نوں آؤٹ کر دتا ایونٹ دے وچوں۔ اور جیہدی 2 بلین پاپولیشن ہے، دنیا the third largest قسم دی ویورشپ ہے جتھوں، اور تسیں اوہ ورلڈ کپ دا مطلب کی ہے کہ گلوبل ایونٹ ہے۔ اور not only for two or three countries, اوہ دنیا دا ایونٹ اے اور تسیں اک کنٹری نوں سائیڈ لائن کر رہے او۔ تے پاکستان نے فیر اوہناں واسطے سٹینڈ لیا تے گلاں کیتیاں اور تسیں دیکھیا کہ اوہ گلاں نوں منے، آئی سی سی دے حکام وی آئے۔ مینوں اوہ گلاں وی دسیو نا عرفان ظہیر صاحب، اوہ گلاں وی کیتیاں۔ ویسے دیکھو، کرکٹ دے شائقین واسطے ایہی چیز سی نا کہ بھئی ایہہ میچ جیہڑا نا اوہ تاں نہیں کھیڈنا کیونکہ بنگلہ دیش نے جیہڑا نا اوہ بھارت جا کے ایہہ ورلڈ کپ کھیڈن توں انکار کیتا اے کیونکہ سیکیورٹی دے خدشات نیں۔ ٹھیک اے، ویسے اکثر ایداں ہوندا کہ اگر کوئی نہیں جانا چاہندا تاں کسے ہور ملک دے وچ جیہڑا نا اوہدا میچ کھڈا دیندے آ۔ تے ایہہ میچ جیہڑا نا بنگلہ دیش نوں جیہڑا اس ورلڈ کپ دے وچوں آؤٹ کر دتا تے پاکستان نے اظہار یکجہتی کیتا بنگلہ دیش دے نال، رائٹ؟ ایسے واسطے پاکستان نے بائیکاٹ کیتا کہ جی اسیں نہیں کھیڈنا ہیگا، ایداں ای اے؟ 90% تے جیہڑا لوکاں نوں نظر آ رہیا اے، اوہ بالکل ایس طرح ای اے جس طرح تسیں کہیا اے، لیکن ایہدے پس منظر دو تن پوائنٹ ہور وی نیں۔ اچھا۔ جیہڑے پاکستانی بورڈ نے گل کیتے نیں۔ اک پاکستان نے سب توں مین ٹاپک جیہڑا اے، اوہ ریونیو ماڈل we اے۔ ریونیو ماڈل ایس طرح اے کہ پاکستان انڈیا دا میچ جیہڑا اے، اوہدا جو ریونیو شیئر اے، تقریباً اوہ انکم کہہ لو تسیں 500 ملین ڈالر اے، جیہدے چوں پاکستان نوں شیئر جیہڑا ویسے وی اینول ملدا اے، اوہ 35 ملین ڈالر اے اور بھارت نوں جیہڑا شیئر ملدا اے، اوہ 235 ملین ڈالر اے۔ تے پاکستان دا مننا ایہہ وی اے، اوہناں نوں سمجھان دی ایہہ وی ضرورت پئی اے کہ تسیں کلیاں کھیل کے یا کسے ہور ٹیم نال کھیل کے ایہہ پیسے جنریٹ نہیں کر سکدے۔ بھارت دا کہنا ایہہ ہیگا کہ ساڈے سپانسر نیں، ساڈے سپانسر دی وجہ نال تہانوں ایہہ سارا پیسہ جنریٹ کرنا اے، یا اسیں کرنا اے یا آئی سی سی کردا اے۔ پاکستان دا مننا اے کہ تسیں فیر آسٹریلیا، انگلینڈ، ساؤتھ افریقہ، کسے ہور کنٹری نال کھیل کے پیسہ بنا لو، تے کسے ہور کنٹری نال کھیلدے او تے اوہتے 10 چوں 15 ملین ڈالر آندا اے۔ پاکستان نال کھیلدے او تے فیر ایہہ پیسہ سارا جنریٹ ہوندا اے، آئی سی سی دا وی، دنیا دا وی۔ تے اوہناں نوں فیر ایہہ گل ریئلائز کرائی اور میرا خیال اے کہ بیک ڈور دے اتے ریونیو دے اتے وی گل ہوئی اے، آئی سی سی دے رول نوں نیوٹرلائز کرن تے وی گل ہوئی اے۔ آئی سی سی جیہڑا اک پارٹی بن چکیا اے لاسٹ فار سیورل ایئر، اوہنوں بائسڈنیس نوں ختم کرن دے اتے وی گل ہوئی اے۔ ہوندا ایس طرح اے کہ کدے وی تسیں جدوں بڑے لیول تے گل کردے او، ہر چیز نوں ڈاکومینٹڈ نہیں کیتا جاندا۔ ایہی جیہڑے ساڈے کجھ بھارتی لوک نیں، جنہاں دا شاید نالج اینا نہیں ہیگا یا ایس چیز نوں سمجھدے نہیں، اوہ کہندے نیں پاکستان نے دیکھو جی بنگلہ دیش واسطے گل کیتی، اوہناں نے آپ کجھ حاصل نہیں کر پایا، اوہ بینڈ ہو گئے۔ ایہناں دا جواب ایہناں نوں کجھ دناں تک ملے گا۔ تسیں دیکھو گے کہ ہن پاکستان انڈیا دا میچ ہوئے گا، اوہناں دا بیہیویئر چینج ہوئے گا، میچ ریفری بائسڈ نہیں ہوئے گا اور کئی چیزاں تہانوں، مینوں شاید بڑی امید اے۔ ویسے عرفان ظہیر صاحب، ایہہ وی لگ رہیا ویسے کہ کجھ کہندے پئے نیں کہ جی ایہدی ہائپ ای اینی کریئیٹ کر دتی اے کہ ہن جیہڑا 15 فروری والا میچ اے نا، اوہ بھاویں سولی تے ٹنگ کے ویکھیے اپنے آپ نوں، ویکھنا ضرور اے۔ ایہہ گل بڑی بالکل ٹھیک اے۔ میں ایہنوں ایس طرح، ایس چیز نوں، پوائنٹ نوں ایگری کرنا واں کہ تسیں دیکھو کہ وار چل رہی سی اور شیک ہینڈ نہیں ہو رہے، اک دوجے نال دیکھیا نہیں جا رہیا، ڈریسنگ روم دے دروازے بند ہو رہے نیں، میچز فیر وی کھیلے۔ کیوں کھیلے؟ کیونکہ تہاڈا فنانشل the model ایس طرح دا بنیا ہویا پاکستان انڈیا دا کہ براڈکاسٹر نے کہیا کہ اگر میچ نہیں ہوئے گا تے فیر تہانوں میں کورٹ چ لے کے جاواں گا اور فیر تہانوں دساں گا۔ اور ظاہری گل اے، جدوں اگر آئی سی سی نوں کورٹ چ لے کے جاندا تے آئی سی سی فیر ایہہ تمام بورڈ نوں کورٹ چ لے کے جائے گا تے گھم پھر کے ساری گل پیسے تے ای آئے گی۔ پیسے تے آئے گی۔ نیکسس جیہڑا نا، ایہہ جیہڑا نیکسس اے، اوہ پیسہ ای اے۔ اوہ ریونیو دی وجہ نال اوبویسلی کوئی وی کنٹری، چاہے اوہ پاکستان اے، انڈیا اے، چاہے آئی سی سی اے، اوہ وی برداشت نہیں کر سکدا۔ آئی سی سی برداشت نہیں کر سکدا تے اوہناں نے بندے بھیجے نا ایتھے پاکستان کہ جاؤ، ایہناں نوں راضی کرو، کسے طرح ایہناں دی شرائط سنو، ایہہ جو کہندے نیں اوہناں تے نیگوشیئیٹ کرو تے ایہنوں حل کریے۔ تے ڈائیلاگ پاکستان نے کیتا، پاکستان دا پلس ہیگا اے، اچھی چیز اے کہ پاکستان نے اپنا پوائنٹ آف ویو رکھیا، اوہناں دی گل سنی اور اپنے آپ نوں رجڈ وی نہیں رکھیا۔ اپنی جدوں اوہناں دی چیزاں ایڈریس ہو گئیاں۔ ویسے اگر سپیسیفکلی صرف پاکستان دے مفادات دی گل کریے تے پاکستان نوں مطلب ایہدا کی فائدہ ہویا اے، اور اگر مستقبل دی گل کریے تے مستقبل دے وچ مزید کیہڑے کیہڑے فائدے جیہڑے نیں اوہ پاکستان نوں ہو سکدے آ؟ سب توں وڈا فائدہ تے ایہہ ہویا جی، دنیا نوں پتہ چلیا کہ پاکستان دنیا دی اوہ واحد کنٹری اے جیہڑا اپنا پوائنٹ رکھ سکدی اے، اوہدی اک اتھارٹی اے۔ تسیں دیکھو کہ ایہہ جدوں آئی سی سی دے وچ ووٹنگ وی ہوئی، جدوں ایہہ بنگلہ دیش نوں سائیڈ لائن کیتا گیا تے دنیا دے تمام بورڈ، 14 بورڈ نے ایہناں دے خلاف فیصلہ دتا، ایہناں دے خلاف ووٹ کیتا بنگلہ دیش تے۔ تے Pakistan is the only country جیہنے بنگلہ دیش دے فیور دے وچ ووٹ دتا۔ ہن پاکستان اکلا ای سی جیہنے ایہہ گل کیتی کہ بنگلہ دیش دے نال زیادتی ہوئی اے۔ اور تسیں دیکھو فیر مائیکل اتھرٹن، مارک بچر اور ایس ناصر حسین سب نے بولنا شروع کیتا کہ پاکستان دا سٹانس جیہڑا بالکل ویلڈ اے۔ اور سب توں وڈا فائدہ تے ہو گیا کہ دنیا نوں ہن پتہ لگ گیا کہ جیہڑا گل پاکستان کردا اے، ایہہ سننی وی اے اور ایہہ مننی وی اے۔ آئی سی سی نوں جس طرح تسیں مجبور کیتا اوہناں دی اپنی گلاں منان تے۔ دوسرا پوائنٹ جیہڑا سب توں امپورٹنٹ، اسیں گل پہلے کر رہے آں ریونیو ماڈل دے اتے۔ تسیں دیکھنا کہ پاکستان نوں اج نہیں تے کل تہانوں خبر ملے گی کہ پاکستان نوں زیادہ پیسے ملنے شروع ہو گئے نیں۔ ریونیو شیئرنگ دا جیہڑا پول اے، اوہدے چ اگے تہانوں 5.75 ملدا اے، انڈیا نوں 34.75 ملدا اے۔ اور 34 پوائنٹ والا وی جیہڑا ریشو اے اوہ وی گھٹے گا یا ساڈا ودھے گا ایٹ لیسٹ، تے پاکستان نوں پیسے وی زیادہ ملن گے۔ تیسرا فائدہ ایہہ ہوئے گا کہ جیہڑا ایہہ گیم جیہڑی اے، جینٹل مین گیم کہیا جاندا، کیوں کہیا جاندا؟ ایہدی اک سرٹن ایتھکس ہیگے نیں اس گیم نوں کھیلن دیاں۔ اوہنوں جیہڑا ڈسٹرائے کیتا جا رہیا سی بھارت دی ہیٹرڈ دی وجہ نال، اوہ میرا خیال اے کہ پاکستان ہی اوہ واحد کنٹری اے جیہنے اوہنوں ریسٹور کرن واسطے ایفرٹ کیتی اے اور اس گیم نوں نیوٹرلائز کرن دی گل کیتی جا رہی اے۔ اور میں ایہدے چ اک اپنی میری سجیشن وی ہیگی اور میں ہر فورم تے ایہہ گل کر رہیا واں اج کل کہ پاکستان نوں ایس پوائنٹ لے کے جانا چاہیدا اے، آئی سی سی نوں کہنا چاہیدا اے کہ اگر بھارت اج توں بعد کسے وی ایونٹ نوں ہوسٹنگ نہ دتی جائے۔ اگر ہوسٹنگ دو گے تے سارے ملک اوہناں دے ملک جا کھیلن گے۔ Likewise, same goes for us. اگر اسی ہوسٹ آں تے بھارت ایتھے آ کے وی کھیلے گا۔ آلدو کہ ایہہ پہلے سب کجھ سائن ہو چکیا سی، شیڈول بن چکیا سی، بٹ بھارت مکر جاندا اے ہمیشہ۔ تے ایہہ میرا خیال اے کہ پی سی بی نوں ہن ایہناں نوں ذرا میک شور کرنا اے آئی سی سی دے نال مل کے کہ اس طرح دی چیزاں دوبارہ گیم چ نہ ہون۔ اچھا، کی ایہہ پاکستان دے اس فیصلے نال آئی سی سی دے جیہڑا ہیگا اے، بھارتی جیہڑی سیاست اے یا اوہدا جیہڑا اثر رسوخ اے، جیہڑا اوہ بڑا انفلوئنس کردا اے، اوہ ختم ہو جائے گا؟ دیکھو، 100% تے نہیں تسی اک دم ایکسپیکٹ کر سکدے ختم ہوئے گا، لیکن اوہنوں تسی نیوٹرلائز کرن دی جیہڑی کوشش کر رہے ہو، جیہڑی تہاڈی کاوش اے، اوہ میرا خیال اے ضرور رول پلے کرے گی۔ اور تسی اوہ دیکھ رہے ہو کہ جس طرح بنگلہ دیش دی چیزاں منیاں گئیاں نیں، بنگلہ دیش نوں ایونٹ دین دی گل وی کر دتی اے اوہناں نے، بنگلہ دیش تے کوئی امپوزیشن نہیں لگائی، کوئی پینلٹی نہیں امپوز کیتی۔ نالے اوہناں نے کہیا اے کہ جیہڑا اوہناں دا لاس ہویا ورلڈ کپ چ پارٹیسپیشن نہ کرن دا، اوہ وی اوہناں نوں کمپنسیٹ کیتا جا رہیا اے۔ تے بنگلہ دیش دی اگر تسی جت کروائی اے تے تہاڈا کی خیال اے کہ پاکستان اپنی جت نہیں کروائے گا؟ تسی اگر کسے واسطے گلاں اینیاں منوا رہے ہو تے پاکستان جیہڑا اے اوہ میرا خیال اے کہ بڑی زیادہ اک سٹرانگ بورڈ دے طور تے سامنے آیا اے، اپنی چیزاں دکھ رہیا اے، کیونکہ پاکستان جاندا اے کہ پاکستان دی اک سرٹن ویلیو اے۔ دوسرا، لیکن اک لاسٹ پوائنٹ ایہدے وچ بڑا امپورٹنٹ ایہہ وی ہیگا اے، ایہہ تہاڈی ورتھ اودوں رہے گی جدوں تہاڈی ٹیم وی اچھا کھیلے گی۔ اگر تسی صرف تسی میرے منہ دی گل لے لئی اے۔ میں تہانوں ایہہ کہن لگی سی کہ چلو ہن جیہڑا سارا کجھ سی اوہ تاں گیا ہو ہوا، ٹھیک اے۔ ہن جیہڑا پریشر اے پاکستان دی کرکٹ ٹیم دے اتے، اور تہانوں پتہ اے کہ اک ویسے وی بڑی اپنی ٹسل بازی رہندی اے بھارت نوں لے کے، ایہہ میچ جتنا، خاص کر کے 15 فروری دا میچ جتنا، ایہہ پاکستانی کرکٹ ٹیم واسطے کنا کو ضروری تسی سمجھدے او؟ دیکھو، ایہدے چ بالکل گل کر رہیا کہ جی، ایہہ بالکل اس طرح ہی اے کہ پاکستان سارا کجھ ٹھیک کردا رہے، لیکن اینڈ چ آ کے تسی میچ ہار جاؤ تے فینز دا تے سب توں لینا دینا ایہہ ساریاں چیزاں نال سیکنڈری اے۔ جیہڑے عوام نیں، لوک نیں، فینز نیں، اوہناں دا صرف کنسرن اکو ہی اے، میجر کنسرن اے کہ پاکستان جتے۔ تے اوہ جو تہاڈی ویلیو دنیا چ کرکٹ چ عزت اودوں ہی بنے گی جدوں تہاڈی ٹیم اچھا کھیلے گی، تسی جتو گے۔ ہن جس طرح اٹھ میچز کنزیکیوٹو پاکستان انڈیا کولوں ہار چکیا اے، 3 سال the period ہو گیا پاکستان کوئی نہیں جتیا، تے ساڈے لوک ناراض نیں اس ٹیم کولوں، ساڈے فینز کافی مایوس نیں۔ تسی دیکھیا ویورشپ کافی گھٹ گئی اے، اور ایہہ جیہڑا کانٹیکسٹ تے جیہڑا ریونیو دی وی اسی گلاں کر رہے آں، ایہہ کل نوں ایہہ وی ختم ہو جانا۔ کل نوں ایہہ وی ختم ہو جانا۔ اگر تسی دیکھیا کہ چھ اچھا، ویسے عرفان ظہیر، آخری میں سوال پٹ کرنا چاہواں گی۔ میں آخری سوال پچھنا اے ویسے عرفان، سچی سچی دسنا اے، دلوں دسنا اے، دل دیاں تاراں کولوں جیہڑا نا اوہ پچھ کے دسنا اے تاراں کولوں کہ بھئی کی لگدا اے۔ بس تسی کوئی گل نہیں ایسی کرنی، بس اپنے دل دی گل کرنی اے کہ 15 فروری دا جیہڑا میچ اے، تہاڈا دل کی کہندا اے، انڈیا جتے گا کہ پاکستان جتے گا؟ تفصیلی نہیں گل کرنی، بس ایہہ کہنا کہ جی کون جتے گا۔ دیکھو جی، دماغ نال سوچو تے بالکل لگدا اے، میں تہانوں ایہہ دسن لگا، دماغ کولوں اگر سوال کرو گے تے دماغ کہے گا تے پاکستان دا کوئی چانس نہیں، انڈیا جتے گا، کیونکہ اوہناں دی ٹیم وی اچھی اے، اوہ مینٹلی سٹرانگ نیں۔ دل کولوں پچھو گے تے دل کہے گا کہ شاید پاکستان جت جائے۔ دل پاکستان کہندا اے، دماغ انڈیا کہندا اے۔ ہاں، مطلب فیر پیار اے نا، تاں کر کے نا، اگر عملی طور تے، پریکٹیکلی طور تے دیکھیا جائے تاں انڈیا جیہڑا جتے گا، لیکن فیر وی ساڈیاں دعاواں جیہڑیاں پاکستان دی کرکٹ ٹیم دے نال نیں۔ عرفان ظہیر صاحب، بہت شکریہ تسی ٹائم دتا۔ بس ہن ایہی اے کہ دیکھن آلیو، ایہہ تاں آپاں ایہی دعا کر سکدے آں کہ ہن کسے طریقے نال جیہڑی پاکستانی کرکٹ ٹیم اے نا، ایہہ آپدی اچھی کارکردگی وکھا دیوے۔ دیکھو، جتنا اور ہارنا اک الگ الگ چیز اے۔ کم از کم نظر آنا چاہیدا کہ بندے نے اپنے کوئی پھٹ شٹ کھادے نیں، کوئی محنت کیتی اے، کوئی اپنا لہو پسینہ اک کیتا اے ایہنوں جتن واسطے۔ لیکن اگر ایہہ میچ پاکستان، نہیں، تسی ٹینشن نہیں لینی، ویسے جتے گا، جتے گا، پریشان نہیں ہونا۔ بریک لینے آں اک۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے بارے چ آپاں گل کراں گے اک بہت وڈے جھٹکے دے بارے چ، ٹھیک اے، کیونکہ حکومت نے سولر صارفین نوں اک بہت وڈا جھٹکا دتا اے۔ سولر صارفین واسطے اک ایداں دی خبر سامنے آندی پئی اے جس نے ملک بھر دے وچ چھتاں دے اتے لگے ہوئے سولر پینلز جیہڑے ہیگے اے، اوہناں دی چمک جیہڑی اوہ کافی گھٹ کر دتی اے۔ مہنگی بجلی توں نجات دے خواب ویکھن والے ہزاراں نہیں بلکہ لکھاں صارفین کافی زیادہ پریشان ہو گئے نیں۔ نیپرا نے نیشنل گرڈ نوں بجلی فروخت کرن واسطے ریٹس دے وچ کافی حد تک کمی جیہڑی اے اوہ کردے ہوئے نیٹ میٹرنگ ریگولیشنز 2026 دا نوٹیفکیشن جاری کر دتا اے، جس توں بعد پاکستان دے وچ نیٹ میٹرنگ دا جیہڑا عملی طور دے اتے خاتمہ اے، اوہ نیٹ بلنگ یا گراس میٹرنگ دے نویں نظام دا آغاز کر دتا گیا۔ ایہہ فیصلہ محض ریٹس دے وچ جیہڑی کمی اے نا، اوہنوں ظاہر نہیں کردا، بلکہ اک بہت وڈی پالیسی شفٹ اے، اوہنوں ظاہر کردا اے، جیہنے پاکستان دے وچ سولر انرجی دی پوری اکنامکس نوں بدل کے رکھ دتا اے۔ حکومت اور ریگولیٹر دا موقف ایہہ اے کہ ایہہ قدم ودھدے ہوئے مالی نقصانات، ٹیرف دے بگاڑ اور قومی گرڈ دے عدم استحکام نوں روکن واسطے چکیا گیا اے۔ لیکن عوامی سطح دے اتے ایہنوں اک ہور عوام دشمن اقدام قرار دتا جا رہیا اے۔ اس نویں نوٹیفکیشن دے وچ ہے کی؟ اس نویں نوٹیفکیشن دے مطابق پرانے سولر صارفین نوں وقتی طور تے ریلیف دتا گیا۔ اوہ صارفین جیہڑے پہلے توں نیٹ میٹرنگ سسٹم دے اتے سی اور آپدی اضافی بجلی نیشنل گرڈ نوں 25 روپے 32 پیسے فی یونٹ پرانے ریٹ دے اتے ہی فروخت کردے رہے، تاہم اس سہولت نوں صرف اور صرف پرانے صارفین تک محدود کیتا گیا اور نویں جیہڑے سولر صارفین نیں، اوہناں دی جیہڑی صورتحال اے، اوہ کافی حد تک بدل گئی۔ نویں سولر صارفین نوں ہن نیشنل گرڈ نوں فراہم کرن واسطے جیہڑی بجلی اے، اوہدے بدلے فی یونٹ صرف 8 روپے 13 پیسے ملن گے۔ لگ گیا جھٹکا؟ کوئی نہیں، کنٹرول کر لو۔ یعنی فی یونٹ ریٹ دے وچ 17 روپے توں لے کے 19 پیسے دی اک بھاری قسم دی جیہڑی کمی اے، اوہ کیتی گئی اے۔ ایہہ کمی براہ راست سولر سسٹم دی واپسی یعنی ریٹرن آن انویسٹمنٹ نوں متاثر کردی اے۔ اور اوہ صارفین جیہڑے کہ قرض لے کے، ایہہ ساری جمع پونجی لا کے سولر لگان دا ارادہ رکھدے سی، ہن دوبارہ حساب کتاب کرن دے اتے مجبور ہو گئے۔ نویں ریگولیشنز دے تحت جیہڑا نا یونٹ دے بدلے یونٹ دا اصول ختم کر دتا گیا۔ ہن اگر صارف دن دے وقت سولر توں بجلی بناندا اے اور رات نوں گرڈ توں بجلی لیندا اے تے دوناں دا حساب الگ الگ ہوئے گا۔ ایہہ صارف نوں گرڈ توں جیہڑی لتی گئی جیہڑی بجلی اے، ہر یونٹ بجلی حکومتی ٹیرف اور سیلب سسٹم دے مطابق ادا کرنا ہوئے گی، جو کہ بہت سارے گھریلو صارفین واسطے 50 روپے فی یونٹ نوں تجاوز کر جاندی اے۔ دوجے پاسے صارفین دی جیہڑی اضافی بجلی اے، اوہنوں قومی اوسط خرید قیمت دے وچ خریدیا جائے گا، جو کہ اس وقت تقریباً 11 روپے فی یونٹ دسی جا رہی اے۔ اچھا، اس طرح فیر اک پاسے صارف مہنگی بجلی خریدن دے اتے مجبور ہوئے گا اور دوجے پاسے آپدی بجلی انتہائی کم قیمت دے اتے ویچن تے مجبور ہوئے گا۔ اچھا، ایہی اوہ فرق اے جیہدے وچ عوام سوال چکدی پئی اے اور ایہی اوہ وجہ اے کہ اس فیصلے نوں جیہڑا نا سوشل میڈیا دے اتے شدید تنقید دا سامنا کرنا پیندا پیا۔ نیٹ ریگولیشنز دے مطابق صارفین نوں جیہڑی اضافی بجلی جیہڑی ادائیگی اے، اوہ سہ ماہی بنیاداں دے اتے کیتی جاوے گی، جدکہ نیٹ میٹرنگ معاہدے دی مدت نوں وی 7 سال توں گھٹ کر کے 5 سال تک کر دتا اے۔ البتہ معاہدہ ختم ہون توں بعد مزید 5 سال توں جیہڑی اک تجدید اے، اوہدی اجازت ہووے گی۔ اور ایہناں سارے نویں جیہڑے قوانین نیں، اوہناں دا اطلاق صرف اور صرف سولر صارفین دے اتے نہیں، بلکہ بایو گیس صارفین دے اتے وی ہوئے گا، جدکہ جیہڑے ڈسکوز صارفین نیں، اوہناں واسطے اک علیحدہ میٹر لگوانا وی لازم قرار دتا گیا اے۔ پاور ڈویژن حکام دا ایہہ موقف اے کہ ایہہ اصلاحات اس واسطے ضروری سی کیونکہ سولر پاور دی جیہڑی تیزی اے، اوہدی جیہڑی ودھدی ہوئی پیداوار اے، اوہنے گرڈ دے مالی توازن نوں بگاڑ کے رکھ دتا سی۔ اوہناں دے مطابق سولر پینلز دیاں قیمتاں دے وچ کمی، بجلی دے ودھدے ہوئے نرخ اور غیر یقینی سپلائی دے باعث شہری علاقیاں دے وچ سولر سسٹم دی تنصیب دے وچ غیر معمولی اضافہ ہویا۔ سرکاری اعداد و شمار دے مطابق ملک بھر دے وچ نصب سولر پاور دی مجموعی صلاحیت ہن تک تقریباً 6000 میگا what تک پہنچ چکی اے اور جو زیادہ تر شہری، رہائشی، تجارتی اور صنعتی صارفین تک محدود اے۔ Power planning and monitoring company دے مطابق نیٹ میٹرنگ سولر سسٹمز دی مجموعی صلاحیت تقریباً 7000 میگا what ہو چکی اے، جدکہ 13 توں لے کے 14,000 میگا what the ایہدی صلاحیت موجود اے، جو کہ آف گرڈ بجلی پیدا کردی پئی اے۔ اچھا، اگرچہ سولر پاور نے دن دے وقت گرڈ دے اتے دباؤ گھٹ کیتا اے، لیکن سرکاری حکام دا ایہہ دعویٰ اے کہ ایہدے باعث ڈسٹری بیوشن کمپنیاں دی آمدنی نوں شدید نقصان وی پہنچیا اے۔ صرف مالی سال 2024 دے وچ گرڈ بجلی دی فروخت دے وچ 3.2 ارب یونٹ دی کمی ریکارڈ کیتی گئی اے، جس دے نتیجے دے وچ ڈسکوز نوں تقریباً 101 ارب روپے دا نقصان وی برداشت کرنا پیا۔ پاور سیکٹر جیہڑے حکام نیں، اوہناں دے مطابق ایہہ نقصانات ٹیرف سٹرکچر دے وچ جذب کیتے گئے نیں، جس دا بوجھ بالآخر اوہناں صارفین دے اتے پیا اے جیہڑا کہ سولر لگاؤن دی استطاعت نہیں رکھدے سی۔ اچھا، نتیجہ کی ہویا؟ نتیجتاً باقی رہ جان والے گرڈ صارفین واسطے بجلی دی قیمت دے وچ اوسطاً 0.9 روپے فی یونٹ اضافہ ہویا۔ ریگولیٹرز دا موقف ہے کہ نیٹ میٹرنگ دا پرانا نظام اک غیر منصفانہ صورتحال پیدا کردا پیا سی، جتھے متوسط اور غریب صارفین بالواسطہ طور دے اتے امیر سولر صارفین نوں سبسڈی دیندے پئے سی۔ تاہم ماہرین نے جیہڑے توانائی نیں، اوہ دلیل جیہڑی ہے نا، اوہ اس دلیل دے نال مکمل اتفاق نہیں کردے اور خبردار وی کردے پئے نیں کہ ایہناں نویں ریگولیشنز توں بعد آف گرڈ جیہڑے سولر نیں، اوہ لواؤن دا رجحان تیزی نال ودھ سکدا ہے۔ ماہرین دے مطابق اگر صارفین زیادہ بیٹریاں لا کے جیہڑا نا اوہ مکمل طور تے گرڈ توں کنارہ کشی اختیار کر لیندے آ، سو اس طرح جیہڑا نا ایہہ جیہڑا معاملہ ہے سارا ایہہ، اک پاسے تاں ایہدے تے تنقید ہو رہی ہے اور کچھ لوک ایہنوں مثبت جیہڑا نا اوہ سمجھدے پئے آ۔ اچھا، ایہہ ساری جیہڑی صورتحال ہے، ایہدے بارے چ تفصیلی طور تے گل بات کراں گے کہ آخر ایہہ چلدا کی پیا ہے، کیونکہ بہت گھٹ لوک نیں جنہاں نوں اس بارے چ پتہ ہے۔ ساڈے نال موجود ہیں جناب ایکسپریس نیوز دے نمائندہ ضیغم نقوی صاحب۔ ضیغم نقوی صاحب، السلام علیکم، میری آواز آ رہی؟ جی بالکل، آپ کی آواز آ رہی ہے جی۔ اچھا، ضیغم نقوی صاحب، کچھ انٹرو تسی جیہڑا نا اوہ سن لیا ہے ویسے کہ حکومت نے جیہڑی نیٹ میٹرنگ ہے اوہ ختم کر دتی ہے اور نیٹ بلنگ دے اک نویں نظام نوں متعارف کرا دتا ہے۔ سب توں پہلے تاں مینوں ایہہ دسو کہ ایہدے پچھے سب توں وڈی وجہ کی ہے؟ بہت شکریہ۔ سب توں وڈی وجہ ہے کہ حکومت کول بجلی کھپت واسطے کوئی چیز نہیں بچی سی۔ نیپرا ریگولیشنز اوہناں نے 2026 دیاں جاری کروائیاں نیں۔ اس 2026 دی جیہڑی ریگولیشنز ہوئیاں نیں، اس دے مطابق یونٹ دے بدلے جو صارفین نوں یونٹ ملدی سی، اوہ نظام ختم ہو چکیا۔ ہن عوام سستی بجلی حکومت نوں دیا کرے گی، مطلب 11 روپے یونٹ جیہڑی ہے اوہ حکومت اوہناں کول بجلی لئے گی، لیکن استعمال جیہڑی عوام کرے گی، صارفین جیہڑے کرن گے، سولر صارفین، جیہڑا کہ پہلے 11 روپے دے بدلے 21 روپے یونٹ ملدا سی اوہناں نوں، اوہ ہن جیہڑا عام صارف لئی ریٹ ہے اوہ تقریباً 50 روپے فی یونٹ جیہڑا اوہناں نوں صارفین دیندے نیں بل، اوہی ہن بل دوبارہ جیہڑا عوام صارف دینا شروع ہوئے گی۔ اور نئے ریگولیشن دے تحت معاہدے جیہڑے نیں 5 سال دے ہون گے، 5 سال بعد دوبارہ اوہناں نوں دوبارہ تجدید کروانی پئے گی۔ 2015 دے جیہڑے معاہدے سن صارفین دے، 15 دی ریگولیشن دے تحت، اوہ ختم کر دتے گئے نیں۔ عام فہم وچ اگر میں گل سمجھان دی کوشش کراں کہ جیہڑا صارف صبح دے ٹائم اگر 100 یونٹ استعمال کردا سی پورے دن دے اندر، اوہ یونٹ دے بدلے یونٹ جیہڑا تمام تقسیم کار کمپنیاں سن، اوہناں نوں کمپنسیٹ کر دیندی سی۔ لیکن ہن جیہڑا معاملہ ہوئے گا، ہن یونٹ جنے صارف استعمال کرے گا، اس the rate 50 روپے تقریباً اوہنوں ادا کرنا پئے گا۔ لیکن جیہڑا سولر توں بجلی پیدا ہوئے گی، اوہ ہوئے گی تقریباً 11 روپے فی یونٹ جیہڑی ہے، اوہ حکومت اوہناں کول وصول ایہہ تاں فیر ضیغم صاحب زیادتی نہیں ہیگی ویسے؟ تسی صارف کول تاں زیادتی تے ہے، لیکن حکومت جو فیصلہ کر دے، اتھارٹی نے ایہہ فیصلہ کر دتا اور اس ریگولیشن دے تحت ہن صارفین جیہڑا اوہ سولر دوسرے متبادل طریقے تے جا سکدے نیں، کیونکہ ایہہ حکومتی سطح تے ایہہ ڈسکس وی ہو رہیا کہ سولر صارفین جیہڑے نیں اوہ تہاڈی اگر مہنگی بجلی نہیں لینا چاہندے تے اوہ ہائبرڈ سسٹم تے چلے جان گے، اپنی بیٹریز لگان گے، بیٹریز لگا کے اس توں بعد آف گرڈ ہو جان گے۔ اس وقت جیہڑا آف گرڈ دا تقریباً اندازہ لایا جا رہیا ہے کہ تقریباً 30,000 میگا what the اس وقت جیہڑے سولر پینل نیں اوہ پاکستان وچ امپورٹ ہو چکے نیں۔ تسی اندازہ لاؤ کہ اوہ کدھرے نہ کدھرے تے انسٹال ہون گے۔ انسٹال ہون توں بعد اوہ سسٹم دی تے بجلی لینا مہنگی بجلی ہے، عوام استعمال وی نہیں کرنا چاہندی۔ اور جو سولر صارفین نیٹ میٹرنگ استعمال کر رہے سن، اندازہ لایا جا رہیا ہے کہ اوہ آف گرڈ ہو جان گے۔ اس توں بعد اپنی اوہ بجلی جیہڑی ہے جنی پیدا کرن گے، اوہناں نوں بیٹریاں سیو کرن گے، بیٹریاں سیو کرن گے اپنے واسطے۔ اس طرح دا فیر حکومت نوں جیہڑا ہے اوہ اس چیز دا کافی نقصان ہوئے گا۔ بالکل، ایہہ حکومتی سطح تے اک اعلیٰ سطح میٹنگ وچ ایہہ ڈسکس ہو چکیا کہ اگر صارفین جیہڑے نیں اوہ بیٹریاں تے چلے جان گے تے فیر کی ہوئے گا؟ خبری نے ایہہ دسیا کہ کم تہاڈے جیہڑے صارفین نیں اوہ ایہہ کرن گے کہ جناب، بجلی تہاڈی استعمال نہیں کرن گے، تے اوہناں نے کہیا اسی فیر ٹیکس لا دیاں گے، جس گھر دے اتے سولر پینل لگے ہوئے گا اس اتے اسی ٹیکس نہیں تے فیر ضیغم نقوی صاحب، آپس دی گل ہے ویسے، تسی اس چیز نوں، اس فیصلے نوں مطلب کس نظر نال دیکھدے آ کہ جی جس گھر دے وچ سولر لگیا ہویا ہے اوہدے تے ٹیکس لا دیواں گے؟ ایہہ تاں فیر ایہدا مطلب ہے کہ صارف دے اتے مزید بوجھ پان دے مترادف ہو گئی ایہہ چیز۔ یعنی اوہ سکھ دا ساہ نہ لوے۔ اک بندے نے اگر، بہت سارے لوک اے ضیغم صاحب جیہڑے ایہہ سولر سسٹم لواندے اے، اوہ اے سی بجلی دے بلاں توں جان چھڈاؤن واسطے لواندے اے کہ چلو تھوڑے بہت سوکھے ہو جاواں گے، لیکن ایہہ تاں اوہناں دی زندگی وی تنگ کردے پئے اے۔ بالکل، سولر سسٹم لگوان واسطے ٹھیک ٹھاک خرچہ لوک کردے نیں، 8-10 لکھ روپیہ لاندے نیں، تاں جا کے اوہ تہاڈا بل زیرو توں جاندا۔ اگر تھوڑا جیہا، اگر تہاڈا اک اے سی چلے گا، اک عام صارف جیہڑا استعمال کرن لئی کرے گا، فریج چلے گا، ٹی وی، لائٹس چلن گی، پکھے چلن گے، لیکن اگر اتنی مہنگی بجلی ہو جائے گی اور اتنی سستی بجلی خریدن گے تاں لوک آف گرڈ چلے جان گے۔ اور آف گرڈ توں بعد تسی حساب لا لو کہ اس وقت وی حکومت کول اتنی، دعوے کیتے جاندے نیں کہ بڑی وافر بجلی موجود اے۔ اس وقت وی کم از کم 4 سے 6 گھنٹے لوڈ شیڈنگ شہراں دے اندر چل رہی اے، دیہاتی علاقیاں چ وی بڑی لوڈ شیڈنگ ہو رہی اے، اس وچ ہائیڈل بجلی پیدا نہیں ہو رہی، اس وجہ توں وی کہیا جا رہیا۔ لیکن دیکھو، صارفین جیہڑے نیں، انی مہنگی بجلی استعمال کرن تے بالکل راضی نہیں نیں۔ اوہناں نے آئیدر وے کوشش کرنی اے کہ اپنے بیٹریز لان گے اور دوبارہ سسٹم جیہڑا اس نوں اپنے آپ نوں کنورٹ کرن گے۔ لیکن حکومتی پالیسیز جیہڑیاں نیں، اوہ اسی اس تے ضرور تنقید کرنی وی چاہیدی اے، لوک کر وی رہے نیں کہ یا اک چیز نوں تسی پہلے پروموٹ کردے او، پہلے تسی کہندے او کہ لواؤ جی سولر لوا لو، سولر لوا لو، سستی بجلی لے لو اور نیٹ میٹرنگ شروع کر دیو۔ اس توں بعد تہاڈے ہر 5 سال بعد پالیسی نویں چینج ہو جاندی اے۔ جو صارفین استعمال کرنا چاہندے نیں، اوہدے لئی کوئی تہاڈا سسٹم الگ ہونا چاہیدا نا۔ تسی اک پہلے مانیٹرنگ، نیٹ میٹرنگ جیہڑی اے اوہ شروع کیتی، اس توں بعد ہن تسی کہندے او کہ نہیں جی، ایہہ ختم کر دیو۔ ایتھے کوئی صارفین جیہڑے نیں، سنیا جا رہیا اے کہ کوئی صارفین نیں جیہڑی ایہناں دی اک ایسوسی ایشن بنی ہوئی اے، اوہ عدالت چ وی جان گے۔ لیکن دیکھو، اتھارٹی دا فیصلہ اے، حکومت دا فیصلہ اے، الٹیمیٹ ایہہ فیصلہ لاگو ہوئے گا، عدالت سٹے کرے گی، کیس چلے گا 4 مہینے، 6 مہینے، اس توں بعد ایہہ کیس، الٹیمیٹ فیصلہ ایہی ہوئے گا کہ حکومتی جو فیصلہ ہوئے گا، اس نوں مننا پئے گا۔ یعنی اوہدے اتے جیہڑا نا سر تسلیم خم کرنا پینا، مننا ہی پینا اے۔ تے فیر اس چیز دے اتے ایہدا مطلب اے کہ جیہڑی حکومت دی پالیسی اے، اوہدے اتے نظرثانی تاں ہو نہیں سکدی، کیونکہ ایہہ لوہے تے یا پتھر دے اتے لکیر ہو گئی کہ حکومت نے جو فیصلہ کر لیا، اوہ مننا ہی پینا اے۔ ہن اس طرح ایہہ دیکھو کہ جیہڑے نویں صارفین اس سال آنا چاہ رہے سی سولر سسٹم ول، اوہناں دا رجحان وی کافی حد تک گھٹ ہو جائے گا۔ اور اسی طرح ایہناں نے بڑی پلاننگ کیتی اے ویسے حکومت نے کہ جیہڑے نویں سولر پینلز لانا چاہندے آ یا سولر سسٹم دے ذریعے جیہڑا بجلی پیدا کرنا چاہندے آ، اوہ صرف اور صرف حکومت دے کولوں ہی بجلی پرچیز کرن۔ بالکل، دیکھو، تنقید ہونا شروع ہو گئی اے۔ تہاڈے جنے اپوزیشن لیڈران نیں، اوہناں نے تنقید کرنا شروع کر دتی اے کہ حکومتی فیصلہ جیہڑا اے، ایہہ قابل عمل نہیں اے۔ لوک چاہندے نیں کہ اگر بجلی مہنگی نہیں خریدنا چاہندے، اوہ سولر پینل لوا رہے نیں، لیکن اس دے باوجود اگر حکومت اوہناں نوں فیسیلیٹیٹ نہیں کر رہی تے ہن تھوڑی دیر پہلے ہی شیری رحمان صاحبہ جیہڑیاں نیں، اوہناں نے وی اس اتے تنقید کیتی، اوہناں نے وی اپنا چلو، ضیغم صاحب، میں اک چیز، کیونکہ مینوں خیر اس چیز دے بارے چ اینی نالج، انفارمیشن جیہڑا نا اوہ شاید نہیں ہیگی، لیکن میرے دیکھن والے جیہڑے ہیگے، اوہناں نوں تھوڑا باریکی نال سمجھائیو کہ بھئی جیہڑی ایہہ گل ہوندی پئی اے کہ بھئی جی ایہہ اگر اپنا کوئی ایہہ بیٹریاں شیٹریاں لا لین گے اور حکومت کولوں بجلی نہیں لین گے تے بھئی اک صارف جیہنے سولر پینل لایا اے، اوہ اپنا آف گرڈ ہو گیا، اوہنے جیہڑا نا اوہ نہیں لینی، حکومت کولوں بجلی نہیں لینی، اوہنے ساری پروڈکشن کرنی اے اپنے سولر پینل توں، ایداں ہی اے؟ اچھا، ایہہ جیہڑا حکومت کہندی پئی اے کہ بھئی جی اسی لاواں گے ٹیکس، اوہ ٹیکس یا تاں حکومت دی کوئی چیز استعمال ہوندی پئی ہووے تاں اوہ صارف جیہڑا نا اوہ دیوے۔ کس مد دے وچ جیہڑا ٹیکس لیا جاوے گا، مطلب کس زمرے چ اوہ ٹیکس آئے گا؟ اور ایہہ لگنا ہے ویسے، ایہہ ٹیکس جنہاں دیاں چھتاں دے اتے ایہہ سولر سسٹم لگے ہوئے نیں، ٹیکس لگنا ہے اوہناں تے، لیکن اوہ ٹیکس دی مد کی ہو سکدی اے کہ حکومت دی چھت استعمال ہوندی پئی اے یا حکومت دی جیہڑی ہوا استعمال ہوندی پئی اے یا سورج استعمال ہوندا پیا اے؟ مینوں اوہ زمرہ سمجھا دیو کہ کی ہو سکدا اے اگر ٹیکس پوے تاں۔ تسی دیکھو، ایہہ ہالی تجویز اے، تجویز توں مراد اے کہ ایہہ اوہناں نے کہیا کہ اگر سارے آف گرڈ ہو جان گے، اس وقت ایکسٹرا بجلی حکومت کول موجود ہوندی اے، اگر اوہ چلان سسٹم تے زیادہ اوہناں نوں خرچہ پیندا، عوام جیہڑی اے اوہ اتنے زیادہ یونٹ اوہناں نوں دے رہی اے۔ اک تجویز سی، تجویز توں مراد اے کہ تہاڈی اک اگر میٹنگ ہو رہی سی، اس وچ اوہناں نے کہیا کہ ساڈے کول آخری آپشن ایہہ ہی رہے گا۔ تسی جیہڑے باقی ٹیکس دے رہے او، اوہناں دا کوئی تہاڈے کول جواز ہے کہ اوہناں دا کی جواز دے رہے؟ ہاں، ایہہ تے تسی گل ہی مکا دتی ویسے۔ بیکار اے اور حکومت اک آرڈیننس دے ذریعے اوہناں نوں ٹیکس لائے گی۔ ایہہ تے تسی گل ہی مکا دتی وی جدوں تسی باقی ٹیکس دے رہے او، کوئی جواز ہے؟ تہاڈے کول آپشن کی اے؟ اگر فرض کرو تسی کہو گے کہ میں ٹیکس نہیں دیندے، تہاڈے کول کوئی آپشن نہیں اے۔ حکومت جو فیصلہ کر دے گی، اوہ مننا پئے گا۔ لیکن دیکھو، صارفین نے اور حکومت نوں اس اتے نظرثانی نیپرا دے ذریعے کروانی پئے گی۔ نیپرا دیکھو، اس نے، اتھارٹی نے اک فیصلہ کیتا کہ اسی اس نوں ریگولیشن جاری کراں گے، نیٹ میٹرنگ ختم ہوئے گی، نیٹ بلنگ شروع ہو جائے گی۔ ہن ایشو ایہہ ہے جو سمجھو کہ عوام نوں ہر صورت اس حوالے نال آف گرڈ جان گے۔ آف گرڈ توں بعد، دیکھو، اجے ٹیکس والی تجویز اے، اک گل کیتی جا رہی اے کہ اس طرح شاید ہو سکدا، لیکن جیہڑا مینوں حالی تک فیل ہو رہیا کہ ایسی کہانی حکومت لازمی، اتنا زیادہ اپوزیشن انہاں تے پریشر پان دا سوچ رہی اے تے لگ رہیا کہ شاید اس اتے کوئی نظرثانی ہو جائے۔ لیکن میری جیہڑی حکومت دے وزارت وچ گل ہوئی اے، اوہ کہندے نیں بالکل اس اتے کوئی نظرثانی دی حالی تک کوئی پلان وی نہیں اے۔ اور ایہہ اسی جیہڑے نیپرا نے فیصلہ کیتا، نیپرا کول عوام جائے گی۔ نیپرا نے اک مہینہ لایا اس وچ ریگولیشنز تیار کرن دے وچ۔ جی جی، ویسے تاں ضیغم نقوی صاحب، جیہڑا وی فیصلہ حکومت نے کیتا ہے، اوہ عوام دے اتے لاگو ہویا ہے اور اوہ مننا ہی پیا ہے۔ ویسے بہرحال، تسی اپنا جیہڑا تجزیہ پیش کیتا، بہت بہت شکریہ، تسی ٹائم دتا اور تفصیلی طور تے مینوں وی اور میرے دیکھن والیاں نوں وی سمجھایا۔ ناظرین، لوک سوال کردے پئے نیں کہ اگر سولر وی فائدہ مند نہیں رہیا تاں فیر متوسط طبقہ جیہڑا ہے اوہ آخر جائے گا کتھے؟ حکومت دا ایہہ کہنا ہے کہ ایہہ فیصلے وقتی طور تے سخت ضرور ہے، لیکن طویل مدت دے وچ پاور سیکٹر دے استحکام واسطے ناگزیر ہے، جدکہ ناقدین دا موقف ہے کہ اس پالیسی دے اتے قابل تجدید توانائی دے فروغ نوں شدید دھچکا لگے گا۔ ایہہ جیہڑی ساری صورتحال ہے، اک واری فیر سوال جیہڑا نا کھڑا کردی پئی ہے کہ کی پاکستان دے وچ پالیسی سازی جیہڑی ہے، اوہ جیہڑی واقعی عام آدمی نوں مدنظر رکھدی ہے یا فیر فیصلے صرف فائلاں اور اعداد و شمار دی بنیاد تے ہوندے ہے؟ آن والے دناں دے وچ ایہہ واضح ہو جائے گا کہ نیٹ بلنگ دا ایہہ نظام پاور سیکٹر نوں بچاندا ہے یا صرف اور صرف اک ایداں دا فیصلہ ثابت ہوندا ہے کہ جیہدا بوجھ ہمیشہ دی طرح عام صارف نوں ہی چکنا پیندا ہے۔ حکومت جیہڑی ہے نا، آہ جیہڑی آہ ہن بسنت منائی گئی، اس بسنت دے وچ کم از کم 16-17 کروڑ دا جیہڑا بجٹ ہے، اوہ ایویں ہوا دے وچ پھوک پھاک دتا ہے۔ فیر ایہہ بہہ کے فیصلے کردے نیں کہ ہن آہ پیسے تاں آپاں لا لئے ہے، ایہہ ہن کڈھنے کیہدی جیب دے وچوں ہے؟ فیر ایہہ بوجھ آندا ہے غریب عوام دے اتے۔ ایہہ جیہڑا ٹیکہ ہے، بھر کے عوام دے وچوں کڈھ لیا جاندا ہے کہ جی اس طرح ٹیکساں دی مد وچ بوجھ پا دینا ہے۔ جدوں اڑانے ہوندے آ نا، اودوں کوئی خیال نہیں ہوندا۔ 3 دن پہلے بوکاٹا ہوندا پیا سی، ہن بوکاٹا ہو گیا ہے عوام دا۔ ایہدے نال ہی اجازت منگدی آں۔ اللہ نگہبان۔